الحمد لله الحمد لله وكفى والصلاة الحمد لله والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا أول. الصلاة والسلام عليك يا آخر. الصلاة والسلام عليك يا حاشر. وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. سنی صحیح العقیدہ مسلمان بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت والثناء و بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سنو سب نو اس دے عمل کرنے دی توفیق عطا فرمائے. صدقہ خواجگان چشت اہل بہشت دا
حق تے رکھے، حق تے سانو موت عطا فرمائے۔ رمضان المبارک دا مبارک مہینہ اپنے فیض و برکات، اپنے فضائل، اپنی رحمتاں، اپنی برکتاں سمیٹ کے ساتھوں الوداع ہویا۔ دعا ہے صدقہ ماہ رمضان دا، صدقہ اللہ جل شانہ دے قرآن دا، صدقہ صاحب قرآن دا، سونا رب ساڑھے روزے، ساڑھیاں تراویاں، ساڑھیاں افطاریاں، ساڑھے فطرانے جنہ خوش نصیبہ زکاة ادا کی تھی، اللہ جل شانہ ساڑھیاں عبادتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ناچی جناب دی بارگاہ دے اندر آج دے خطبہ جمعۃ المبارک دے موقع ہوتے جس موضوع تے ہم کلام ہوئے گا اس موضوع دا نام سماعت فرماؤ۔ آج ہی نہیں، آج ہی نہیں، پہلے بھی دوستوں کو دشمن اور دشمنوں کو دوست سمجھا جاتا تھا۔ میرے موضوع عنوان سماعت فرماؤ۔ آج ہی نہیں، اس دور دی گل نہیں، اس تو پہلا بھی سجنہ نو دشمن تے دشمنہ نو سجن سمجھا جاندہ سے۔ اللہ جل شانہ سب تو بڑے دوست نے اپنی مخلوق، پھر اللہ دے پاک رسول یہ اپنی امتہ دے دوست نے، اولیاء اللہ یہ اللہ دی مخلوق دے دوست نے، علماء حقہ، علماء ربانی جین یہ اللہ جل شانہ دی مخلوق دے دوست نے۔ لیکن دوستو تاریخ گواہ ہے، تورات اس گل دی شاہد ہے، زبور شریف اس گل دی شاہد ہے، انجیل شریف اس گل دی شاہد ہے۔ اگر کوئی کہے کہ وہ تحریف شدہ نے تبدیلی علیہ کتاباں نے تو ساڑھا اللہ دا قرآن سچا اس گل دا شاہد ہے، جیڑا قیامت تک محفوظ کلام ہے۔ تسی واقعہ پڑھ لو، نبیان واریاں چیریا گیا، سڑ دے بل دے تیلہ میں سٹیا گیا، کھلے کھلوتے لوہے دیا کنگیاں نال انہاں دے جسماں تو، انہاں دے جسم تو کھلڑیاں کھلا لائیاں گئیاں، اگاں میں سٹیا گیا، ذبح کیتے گئے، ہر قسم دے ظلم و ستم اللہ دے پیاریاں نال ہوئے نہیں، اللہ دے پیاریاں دے غلاماں نال ہوئے نہیں۔ تو قصور انہاں دا کی سی؟ ایڈی سزا کہ زندہ پھڑ کے آرے وچ دو ٹوٹے کر دینا، لوہے دیاں کنگیاں نال جسمہ تو کھلا لا دینیاں، تو سڑ دے بال دے تیلہ وچ انہوں نے سٹ دینا۔ فرعون دیو خادمہ وہ بھی تو اٹھے سامنے قرآن دا واقعہ ہے کہ نکے نکے بچے تیل جے سڑ دیتے گئے، اما پاک نو سڑ دیاں بال دیاں تیلہ جے سٹے آگیا، بی بی پاک حضرت آسیہ فرعون دی گھر آلی میخاں ہتھا پیرا تے گڑ کے تے سینے تے پتھر دیاں چاٹیاں تے پتھر رکھ کے انہوں نے سب کچھ جو سزاواں پاک نوح علیہ السلام نو پتھر مار مار کے اینا دب دینا، کئی دن سیدنا نوح علیہ السلام پتھرہ تھلے دبے رہی دے سان، لنگ دیا ٹاپ دیا آکھنا لوکاں بڑا آیا سی مبلغ، بڑا سانو سمجھاؤں دا سی سمجھاؤں دے ساں باز آجا اپنا اپنا حال بیکھئے۔ یعنی نوح علیہ السلام جتنے اللہ دے پیارے آئے نے، یونس علیہ السلام، ایوب علیہ السلام، عیسیٰ علیہ السلام،
موسیٰ کلیم محمد عربی صلی اللہ علیہ وسلم انہاں تو بعد مخلوق دا کوئی دوست نہیں تے اس سے امتاں نے انہاں دے حال جڑے کیتے نے وہ قرآن بیان فرما بولو تے سے میرا سوال ہے کہ نبیاں تو بعد کوئی دوست نہیں انہاں دا گناہ کی ہوندا سی انسان اللہ بلے آ جاؤ باطل دا راہ چھڑ دیو فرعوناں نو چھڑ دیو نمرود نو چھڑ دیو حامان نو چھڑ دیو شداد نو چھڑ دیو جالوت نو چھڑ دیو توجہ نہیں فرمائی ابو جہل نو چھڑ دیو ابو لہب نو چھڑ دیو جتنی تاغوتی شیطانی حکومتاں ہیں انہاں نو چھڑ دیو ایک اللہ دی بندگی کرو تو رسولہ دی تابعداری کرو اے انہاں دے گناہ چھڑ اس سے خیر والبلاؤن دی وجہ نہ توجہ ہے لے اس سے خیر دی بلاؤن دی وجہ نہ انہاں نو آریاں لوہے دیاں کنگیاں نال ماس تے کھلڑیاں اتاریاں گئیاں سردیاں بالدیاں تیگاں میں پکوڑے بنائے گئے گناہ کی سی خیر وال بلاؤ دے سان اللہ وال بلاؤ دے سان رسولہ وال بلاؤ دے سان اور دوستو اگر دین حق تے چل گیا تکلیف آوے دکھ آوے تانے دیتے جان میڑے دیتے جان تے گھبرانا نہیں بول دے صحیح نہ یہ آج ہی نہیں یہ پہلے بھی سب نال ہوئے ہندہ لگا ہے اور ہندہ لگا جانے قیامت تک اللہ نے قرآن مجید فرقان حمید کے اندر فرمایا یا ایوہ الذین آمنوا من یرتد منکم عن دینہی فسوف یأتی اللہ بقوم یحبہم ویحبونہ فرمایا اے ایمان آلیو اگر تسی اپنے دین تو پھر گئے ان قریب اللہ ایسی قوم بھیجے گا جیڑی میں رب نال پیار کرے گی میں رب انہاں نال پیار کرا فرمایا انہاں دی نشانیاں ہونیاں نے 4 اذلۃ علی المؤمنین مومناں وچ رہن گے حقیر بن کے مٹی نال مٹی بن کے رہن گے مومناں وچ آکڑیں گے نہیں ٹور نہیں وکھان گے فرمایا عزت علی الکافرین کافرہ وچ ٹور نہ رہن گے بول ذرا یجاہدون فی سبیل اللہ اللہ دے راہ وچ ہر ویلے جہاد کرنگے جے زبان دا ہوئے گا تو زبان نال بولنگے ہاتھ نال ہوئے گا تو حسین وانگو تلوار چھوڑنگے بولتے صحیح نا چوتھی نشانی فرمایا مینے دین آلیاں انہوں نے مینے دینے نے تانے دین گے گالا کٹن گے بڑا پیڑا بلا بلا آکھن گے فرمایا لیکن او لوگ اپنے سدھے راہ تو ماسا بھی ٹیڑے نہیں ہونگی انہاں تانے دین آلیاں دے تانے دی وجہ نہ تو میرے مسلمان پر آؤ یہ سب کچھ پہلے بھی ہوتا چلا آیا ہے میرے سامنے سونے رب دا قرآن ہے سورہ یاسین جنہوں قرآن دا دل آکھ دینے میں انشاءاللہ ایسا سودا لے کے بیٹھا تیرے ہر سوال دا جواب صدقہ اپنے خواجہ محمد شفیع زیدہ مجد و حود جوڑیاں پاکاں دا وہ میں توانوں انشاءاللہ رجا چھوڑاں گا میں سورہ یاسین قرآن دا دل جنہوں محمد عربی فرمایا ہے ان دے وچوں وہ واقعہ لے کے بیٹھا جس واقعہ نو سیدنا حبیب نجار نال منسلک کیتا گیا توجہ ہے اس مرد خدا دے بارے آؤں ہے 3 روایات نے ایک روایت میں چاہوں ہے آپ جلائے سن ایک روایت میں چاہوں ہے آپ موچی سن ایک روایت میں چاہوں ہے آپ ترخان سن ہاں جی عشق دے چلے نمبر لے گئے اقلاں والیاں ایویں عمرہ گالیاں بڑے بڑے اتھے نبیاں دی اولاداں بھی ہونگیاں بولتے صحیح بڑے بڑے صاحبزادے سن لیکن اللہ نبیاں دیاں نسبتاں تے جناب جی صاحبزادگی نہیں ویکھدا اللہ تے ویکھدا ہے جیڑا دل ساڈے واسطے صاف کر لوے ساڈی محبت تے معرفت اس سے دل وچ ہی ہوندی
بولو تو صحیح ہو دوستو. میں ہوں تواڈے سامنے پورا واقعہ نہیں صرف اپنے مطلب دیا آیاتاں موضوع دیا آیاتاں وہ پیش کرانگا کہ کی کردے رہے نے پہلے نال جو تواڈا ذوق ہوئے. انہاں دا گناہ بھی دسانگا کہ انہاں دا قصور کی سی کس وجہ نال پتھر مار مار کے سیدنا حبیب نجار دیاں پیڑ شریف وچوں آندراں باہر نکل گئیاں لتاڑے گئے اونا قوم دے ظلم تے ستم دی وجہ نال. تے جدو آپ دا زہری پیڑا حال ویکھیا منافقاں تو نہ کیا بڑا سمجھان دے سا بڑا مبلغ بنیا سی بڑا بھج کے آیا ہے یا ویکھیں دا حال کی بن گیا ہے سمجھان دے رہے ہیں. پر صدقے جامع وہ ظاہر ویکھن والے تے انج دیاں کھچا مار گئے لیکن صدقے جامع جنہاں نو اللہ دے راہ وچ تکلیف آئی اونا بول کے دسیا جنہوں رب نے قرآن سے بنایا ہے. میں وہ بھی تیری بارگاہ وچ پیش کرنا ذرا جیندیاں کو بولو سبحان اللہ. پڑھ دیا قرآن جے تھکے نہیں بیٹھے تھے جیندیاں کو بولو. سانو بندے چاہیے نے بندے خدا دے بولو نا تنظیمی نہیں سیاسی نہیں گنجا لیگ نہیں شیطان خان لیگ نہیں بولنا زرداری پلید نہیں سیاسی شیاطینہ دے غلام نہیں سانو اللہ دے بندے تے محمد دے غلام شہید نے پاہمیں مٹھی بھاروں. پڑھ دیا قرآن. ارشاد ربانی رب العالمین جل شانو فرماؤں دیا سیدنا حبیب نجار دے واقعہ نو بیان فرماؤں دیا. قالوا انا تطیرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب علیم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين نتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. میرا رب العالمین جل شانو اپنی لا رہے بے عید کتاب قرآن مجید فرقان حمید دے اندر جدو اللہ دے پیارے سیدنا عیسیٰ علیہ السلام دے غلام تے حواری تے جان نشیر خلیفے انتاکیہ شہر وچ وہ انتاکیہ شہر جیڑا بتاں دی پوجا کرنا لاسی اس شہر وچ اللہ دا ارادہ بنیا اپنے پیاریاں نو بھیجیا حجت تمام کرنے واسطے اللہ دی توحید دا اعلان کرنے واسطے رسولہ دی رسالت دا اعلان کرنے واسطے سیدنا عیسیٰ علیہ السلام دے غلام انتاکیہ شہر گئے. ایدر ویکھ انہاں تبلیغ کی تھی حق بیان فرمایا بتانو جھوٹا کھیا وحدہ لا شریک مولا نو سچا فرمایا. سیدنا عیسیٰ علیہ السلام دی شریعت دا تعارف کروایا. ایدر وے کافرات جواب دیتے اللہ دے پیارے آنو آپس دے اندر جو مکالمے ہوئے جو گفتو شنید ہوئی اللہ نے قرآن جا بنایا لفظہ دے غور ہوئے جتنا ذوق ہوئے سناوا. رب العالمین فرماؤں گئے جدو اللہ دے پیارے فرمایا وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ.
اساں تے اللہ دا پیغام پہنچاؤنا ہے صاف صاف صرف پیغام ہی دسنا ہے لڑن نہیں آئے اسا لڑن نہیں آئے ساڈا تے ذمہ ہوئی ہے کہ اسی اللہ دا پیغام تواڈے تک صاف صاف پہنچا دئیے کوئی شے لکائیے نہ ساری خیر تانوں سنا دئیے کوئی چیز بھی اساں نہ لکائیے ساڈا ذمہ ہوئی ہے اساں تے حق دسنا ہے اساں لڑن نہیں آئے قرآن دی وضاحت اللہ فرماؤندا ہے وما علینا الا البلاغ المبین انہاں فرمایا اساں تے تانوں حق ہی دسنا ہے پیغام ہی دینا ہے میں درویشاں نوں عرض کراں گا یہ نبیاں دا طریقہ ہے حق بولیا جاوے حق نہ چھپایا جاوے اس دے بدلے تانوں کوئی گال کڈے تانوں کوئی مینا دے تانوں کوئی تکلیف دے صبر کرنا ہے صبر کرنا یہ نبیوں کا طریقہ ہے نبیاں دے جانشیناں دا طریقہ ہے جدو تبلیغ کیتی جاوے تے تبلیغ اتے سزا دینا یہ پہلے نہ کم سی میں دس گیا ہاں کہ نبیاں نو آریا میں چیریا گیا فقط خیر وال بلاؤن دی وجہ نال جنت وال بلاؤن دی وجہ نال آریا چیریا گیا کھلڑیاں لائیاں گئیاں لوہے دیاں کنگیاں نال سردیاں باردیاں دے گاوج اونا نو سار دیتا گیا اور نکے نکے بچے اونا دے سامنے چیرے پھاڑے گئے یہ تے پہلیا نال بھی ہوتا ہے جدو تبلیغ دا مرحلہ ہوئے حق چھپاؤنا نہیں ہاتھ اٹھاؤنا نہیں حق چھپاؤنا نہیں ہاتھ اٹھاؤنا نہیں ادھر ایک بدلہ میں لواں گا ایک بدلہ اللہ لوے گا او جھلیا تیرے میرے بدلے لین وچ کوئی کمی رہ سکتی ہے تے جدو رب العالمین دی طرف چھتر پین گے پھر یہ سمجھ لے نسل ہو جان گے میرا عرض سارے درویشاں نال پورے پنڈ دے درویشاں نال اے تانوں ہی نہیں نبیاں نوں بھی گالاں مینے تے تانے دتے جاندے سن صحابہ نوں بھی پاگل آکھیا جاندا سی آل بیت نوں بھی گالاں مینے تے پاگل آکھیا جاندا سی او تو میں کس کھیتی بولی ہے جیڑا بھونکے جو کچھ آکھے اگو چولی کر لے باہو سلطان فرماؤندا جے تیرا ذوق ہوے سناواں ساڈا پیر باہو فرماؤندا ہے جے جیوندے ماری او رہنا ہے تا دیس فقیراں بہیے کوئی سٹے او یارا گدڑ کوڑا کوڑا او جے کوئی سٹے یارا گدڑ کوڑا وانگ اروڑی رہیے بھنڈی خاری اس یار دے پارو سہیے کا درد ہاتھ بول بارو باہو کا درد ہاتھ بول باہو جو رکھے سو رہیے
زندہ باد زندہ باد توجہ ہے نہیں ادھر دیکھو سونے حق چھپاؤنا نہیں ہاتھ اٹھاؤنا نہیں یہ ہوئی نبیاں دی تبلیغ یہ ہوئی نبیاں دے جانشیناں دا طریقہ رہا ہے اسا حق نہیں چھپاؤنا اس دے بدلے گالاں کوئی دے وے مینے کوئی دے وے لیکن ادھر ویکھ ایک چیز دی تنبیہ کردا جاواں او مومن کول دو ہی چیزاں ہوندیاں نے جن دے تو ہر شے نشاور کر دئی ایک ایمان ہے دوجی عزت تے غیرت ایمان اگر کوئی کھوے تے پھر پاک نبی دے یاراں وانگوں کیما ہو جاوی ایمان نہیں دینا دوجی عزت تے غیرت تے کوئی حملہ کرے ایتھے بھی ہر شے نشاور کر جاوی ایتھے کسے چیز تے کمپرومائز کرنا ہی نہیں اور لبیک والے کتے آکھ دینے اب لیکیے کتے آکھ دینے دیکھو جی تسا عزت مصطفیٰ واسطے باہر نہیں نکلے ناموس واسطے باہر نہیں نکلے تے اپنے مرشد واسطے باہر آ گئے سو اپنے استادہ واسطے باہر آ گئے سو ادھر ویکھ انہاں کتیاں نوں کوئی جواب ہے ساڈے بزرگاں دسیا ہے او جیڑی گل حکومت دے کاغذاں وچ نہیں اس دا مطالبہ کرنا کوئی بے وقوف ہی کرے گا مثال دے ناواں وہ جڑے تواڈے بادشاہ مثال دے ناواں عمران خان ہے وہ آندا امریکہ نے مینوں چھڑوا چھڈیا ہے امریکہ نے میری حکومت مکوا چھڈی ہے او چلیا او جڑا سچ سمندروں پار بہ کے تیرے بادشاہ دی کرسی موندی کر سکدے نے تو تیرے بادشاہ اپنی کرسی نہیں بچا سکدے میں نبی دی عزت کی بچاونی ہے بولو غلام تو وہی چیز دا مطالبہ کریدا جیڑی چیز وہ دے سکدا ہوئے ساڈے بزرگ انہاں فرمایا تہاڈا ظلم تہاڈا جبر تہاڈی جو کوئی ساڈے تے ظلم و ستم کر رہے جے یہ اسی برداشت کر رہے ہیں کیا یہ زہر دے گھٹ جڑے اسی پی رہے ہیں اس تو وڈا صبر کی ہونا ہے لیکن خبردار جے ایمان لین دی کوشش کرو گے ساڈیاں عزتاں دی پامالی کرن دی کوشش کرو گے اسا لڑنا تے نہیں جان دے مرنا تے جاننے اسا مر تے سکنے ہیں پر کلے بن کے زندگی گزار سکتے ہی نہیں قسم خدا دی کر گیا ناما پھر جا کے دیکھے آئے فقیر باہر نکلے آئے وہ سارے خبیثاں دے بوتھے بند ہو گئے ہر کتے دے بوتھے تے چھتر پہ گئے انہاں دے منہ وچ گوہ پہ گئے ٹٹی پہ گئی ساڈے بزرگ ٹھاٹھ ڈل گئے اگوں آئی جی میرے سامنے اللہ دا قرآن ہے میں وچ موجود سا کھول کھلوتا آیا سا آئی جی پنجاب تے ایس پی پنجاب کہن لگا چشتی صاحب کیسے لانتی نے کیسے چگل نے اے تے ساڈی حکومت وچ ساڈے قانون وچ یہ گل شامل نہیں کوئی عید جدو مرضی کراوے اس ملک وچ مذہبی آزادی ہے قائد اعظم استجنا اور کہہ گیا سی پاکستان آزاد ہے کوئی مندر جاوے کوئی مسجد جاوے کوئی جس مرضی عبادت خانے جاوے اس چیزاں نال مملکت پاکستان دا کوئی تعلق نہیں اے ہوئی گل ہونا آئی جی پنجاب کی تھی ایس پی پنجاب کی تھی انہیں آکھیا میں پشاور وچ 25 سال ڈیوٹی کردا رہا وا تے پپل زین علی میں عید نماز پڑھدا رہا وا اے کوئی تہاڈا ذاتی دشمن ہوے گا جن نے تھانے دربارے بکواس کی تھی تے پولیس آئی ہے اے کوئی ذاتی دشمن ہوے گا چشتی صاحب تسی جدو چاہو جدو چند ویکھو تو عید کرو تانوں پوری دنیا وچ کوئی رکاوٹ نہیں او جھلیا قسم خدا دی سیانے آکھدے نے او گرواں نالوں چیلے نمبر لے گئے
गुरुआं नालों चेले नंबर ले गए। मेरी मुराद गुरु थे आखदे ने चिश्ती साहबा भावें 28 नूं कर, भावें 29 नूं कर, भावें 30 नूं कर, तेनू इजाजत है, तू मुफ्ती अल्लाह दा फकीर आलम है। तुसा हक वे ईद कीती होनी है, चन वे ईद कीती होनी है, पर जेड़े चेले ने उन्हां सूरा सोने नबी फरमाया, सोने नबी फरमाया हदीस मुस्तफा जे तेरा ज़ौक़ होवे सुनावा। सोने नबी लजपाल फरमाया बनी इसराइल दे घर विच एक कुत्ती रहिंदी सी। मेहमान आया, उस घर विच मेहमान आया, कुत्ती ते चुप रही। कुत्ती गब्बन सी, सोण वाली सी, ये नबी दा फरमान है। मेहमान आया घर, कुत्ती सोण वाली सी, कुत्ती चुप रही, ते जेड़े गलूरे सन वो टाऊ टाऊ वो भौंकण लग पए ने। सोने नबी फरमाया मेरी उम्मत दे उलमा चुप होणगे, गलूरे भौंकणगे, जाहिल भौंकणगे। ओ झल्लिया चिश्ती साहब नो जग मन बैठाई, मेरे सामने कुरान बरेली शरीफ विचों जो चिश्ती साहब वास्ते अल्फाज आए ने, मैं अपनी अखां नाल पढ़े ने। उन्हें आख्या इमामुल असर, ओ चिश्ती साहबा तू वक्त दा इमाम है। असां ते जनाब दी कदी लब्बैकियां नूं इमाम समझदे रहे, कदी तजाली नूं इमाम समझदे रहे। ओ सानू ते अज पता लगा है शरीयत दा इमाम है ते चिश्ती लजपाल है। साडे बुजुर्ग इज्जत गैरत वास्ते निकले ने, तेरी मेरी धी बहन की इज्जत वास्ते निकले ने, ते ओह मुतालबा कीता है जेड़ा हुकूमत के कागजां विच है सी। बोलो खैर ये ज़िमनन गल आ गई। मेरा मौजू है आज ही नहीं, पहले भी सजना दुश्मन ते दुश्मन सज्जन कौम समझदी लगी आई है। नबी अल्लाह दे सब तो बड़े दोस्त होंदे ने, नबियां दे ताबेदार दोस्त होंदे ने, पर उन्हां नूं की करदे सन? एक हक वल बुलाउण दी वजह नाल, अल्लाह वल बुलाउण दी वजह नाल, रसूलां दी ताबेदारी करन दी वजह नाल आरियां विच चीर दिता जांदा सी। लोहे दे कड़ाया तेल सड़दे बलदियां विच पकौड़े बना दिता जांदा सी। निक्किया निक्किया बच्चियां नूं मावां दी छातियां ते रख के चीर दिता जांदा सी। ओ झलिया पर इधर ओ मसला तबलीग दा है। जदों तबलीग करनी है लड़ना नहीं, जदों भी मुकदमा दायर करना ही अपने रब की बारगाह च दायर करी, फिर वेख रब इन्हां छितर के फेरदा। सब दोस्तां नाल, सब दरवेशां नाल असी कल्ले सां, असी कल्ले सां, कल्ला घर सी साडा, ते सानू लंघदे कोई गाल कढदा सी, पता नहीं कोई सानू कोई कुछ लोग पिंड दे साडे करदे सन, तवज्जो नहीं फरमाई ने। असा अल्हम्दुलिल्लाह बर्दाश्त कीता, जिन्ना साडे नाल कीती उन्हां दे हाल मैं गिन नहीं सकदा ते ना मैं गिनना चाहना। बोलते सही अल्लाह कोल, फिर वो अल्लाह कोल ही पाउणगे जी के बोल सुभान। अज तुसी इन्ने सारे बोलते सही, साडा अज भी तुहाडी बारगाह च कोई अर्ज है। जिस कौम को रब की इज्जत नहीं हो सकती, उस दे रसूल की इज्जत नहीं हो सकती। अल्लाह के वलियां नूं इत्थे लोग गालां कढदे ने, साहबां नूं गालां कढदे ने, अहले बैत नूं गालां कढदे ने, ते साडी तुहाडी इज्जत उन्हां दे बराबर टके मुल भी नहीं। बोलते सही सानू जो मर्जी कोई आखे, जो मर्जी कोई गालां कढे, कसम खुदा दी मैं अल्लाह के घर बैठा, कुरान मेरे सामने आ, सिर्फ इंज ना कदी राती रो के आखी या अल्लाह तू नबेड़, ते जे चौथा दिन पै जाए तो मेरी धौन ला के कुत्तियां नूं बाह नहीं। मैनू बुजुर्गा ये ही फरमाया, फरमाया पुत्र एक बदला तुसी लेना है, एक बदला अल्लाह लैंदा है। तो जो नहीं फरमाई तुसी बदला लवोगे, तुहाडे बदले लैण विच कमी रह सकती है, जदों लिपा रब लवेगा तो हर शै ठीक रख देगा। बोलते सही खबरदार, उस गल्ले का साडे नाल कोई काम नहीं।
جڑا کہ چشتی تو کلا ہی سچا ہے او چلیا چشتی گل کرے تے جگ نو مننا پے جاندا ہے قسم خدا دی کر کے آنا ہن سادہ فرمایا چند ویکھ اور میں مثال دینا اینا مجمع بیٹھا ہے تانوں قسم ہے وعدہ لا شریک مولا دی اٹھو کوئی بندہ میں نو آنا اے قرآن تے ہاتھ رکھ کے جھوٹ بول کہ میں نو چند نظر آیا ہے کوئی تواڈے وچوں دلیر بندہ میں 50 لاکھ روپیہ دینا اٹھو جھوٹی قسم قرآن تے ہاتھ رکھ کے آکھو میں نو چند نظر آیا بولو یار کوئی ایسا 50 لاکھ لین والا میں نہ دیاں تے اپنے پیو دا نہیں 50 لاکھ روپیہ دینا جھوٹی قسم کھاؤ آنکھوں چند نظر آیا ہے اچھا تسی انی جرت نہیں جے کر دے تو وہ عالم دین جنہ تو چشتی صاحب قسم لین حلفن بولتے صحیح ہو یار خدا دا نائی سجنان دشمن تو دشمن سجن نہ سمجھ چشتی صاحب دا گناہ نہیں ہے ساڑی عزت بچاؤں دے لے ساڑی غیرت بچاؤں دے لے قرآن دے تحفظ دی گل کر دے لے ایمان دین دے بچان دی گل کر دے لے میں پھر گل دہرا دیا تحقیق کرنا تو آڈے تے فرض ہے ورنہ میں میراثی ہوں نا تو میں نے اس دی کوئی پرواہ نہیں کیوں جدو دین لب جاوے رب ہر شئی تو چھڑ رہا ہے بولتے صحیح میں نے اپنی برادری قوم تے نہ فخر ہے تو نہ میرا سر نہیں میں بولتے صحیح دین نہ ہوئے تو بندہ کنجرہ تو بھی بیڑا ہوں ہے بولو ہے دین آ جائے تے بلال حبشی نو رب خانے کعبے دی چھت تے چڑھا دیندا تحقیق کرنا تواڈے تے فرض ہے اے بابا میر پٹی ایندا بھرا ہے انہاں نو سر تے قرآن رکھنا ہی بھی آ جڑے ساتھ تیرے گوانڈی بیٹھے نے انہاں دے وڈیریاں دی زندگی کی گزری تے کنج دی گزری بابے بلند شاہ سرکار میرے بزرگ نے میں قسم خدا دی سوچدا رہندا سا بھئی یار خرے بابا ہے بھی کہ نہیں اسی ایویں انہاں دی خدمت عمراں ساڈے بزرگاں لا دتیاں نے خرے ہیں بھی کہ نہیں مینوں خواب آیا قبر شریف پھٹی وچوں بابے بلند شاہ سرکار چٹی سفید ریش مبارک تے نورانی چہرہ باہر ظاہر ہوئے زیارت کرا کے میں کہ حضور مینوں کچھ عطا فرماؤ آپ نے اشارے نال فرمایا اونوں دم کر دو توجہ نہیں فرمائی انہوں دم کیتا بابا بلند شاہ سرکار پھر وچ تشریف لے گیا میرے سامنے قرآن جھوٹ بولنے والا بے ایمان ہے تے نہ مننے تے دلے بندے دا علاج کوئی نہیں بولو تو صحیح اللہ سبحان اللہ سانو منا کے لینا کی ہے کسی دا جیندیاں کے بول سبحان اللہ اور یہودی نے آج روٹا ویٹر پھیر دیتا ہے بغیرت تے میراثی انہوں آندے نے جڑے استا فروش ہون استا نچاؤن آلے ہون کنجر خانہ کرن آلے بھی ہون تے کراؤن آلے بھی ہون سچی بولو آج کیڑا کار ہے جڑا دا مہندی تان سائی دی جے نچے مڑے دی ماں مہندی تان سائی دی جے نچے مڑے دی بہن مہندی تان سائی دی جے نچے مڑے دی دادی کوئی ایسا کھانگڑا بھی نہ چاہیے پھر بھی اسی پٹھان اسی نہ اپنی جوانا بھی نہ چاہیے پھر بھی اسی گجر اسی اپنی بڑیاں نہ چاہیے نڈیاں نہ چاہیے ساریاں بہناں ماواں آنڈنا گوانڈنا نہ چاہ کے پھر بھی اسی سید او چھلیا بھاوے میراثی نچاوے ہوگی کنجر بھاوے سید نچاوے ہوگی کنجر بھاوے ملک نچاوے ہوگی کنجر بھاوے کھوکھر نچاوے ہوگی کنجر بھاوے راجپوت نچاوے ہوگی کنجر بھاوے وٹو نچاوے ہوگی کنجر اور نچنا نچاونا کنجرہ دا کمائی اور خطونے جنت وانگو تھی نو ٹوپی والا برخہ با کے بونا اے اہل بیت یا بیبیاں دے غلاماں دا کم ہے بولتے صحیح کھڑ کے درکھنا بول سبحان اللہ تو میرے مسلمان پراوا الحمدللہ حقیقت ٹی وی تے بھی آ گیا 130 شہادتہ پشاور دیاں بھی بولو ایتھے کلالہ نے کھو تے بھی جان نظر آیا ہے جی ممبر تے بیٹھا میں بس اسی تھوڑی جی غلطی کر گئے پہنچ نہیں سکے تو پہنچا نہیں سکے شاہد اس سب کچھ ویکھن تو بعد اللہ دے فضل و کرم نال میرے نبی فرمایا چند ویکھ کے روزہ رکھو تو چند ویکھ کے عید کرو
ساڈے بزرگ تیرا میرا ایمان بچایا تیرا میرا عید بچائی ہے تے گھراں وچ کوشش کیتی ہے پولیس والیاں وڑن دی تے تنگ کیتا ہے انہاں فرمایا جیڑے اج اینی دلیری میں چشتی نال پہ کر دینے کل تواڈے نال بھی کرن گے آپ نے فرمایا ہون اسی چپ کریے تے پھر ساڈا ایمان جاندا ہے اتھے عید پڑھا کے قضائی عید آپ نے فرمایا ساڑھی عید کل نہیں سی بولو اور جیدیاں کے بول سبحان اللہ ساڑھی عید کل نہیں سی استاد صاحب فرمایا آج عید اللہ دی کل سالے آنو کل استاد صاحب اللہ صاحب آپ نے فرمایا آج عید اللہ دی کل عید تواڈی اللہ دی تسی نہیں پڑھن دیں دے تواڈی ایسا نہیں پڑھنی بولو تو صحیح نظر دو تو آپ نے قضائی کی تھی اوتھے پھر فرمایا اگر ایسا عمل کرو گے یا ہم نہیں یا تم نہیں بولتے سے دو وجہ نالی لڑیا جاندہ ہے یا ایمان تھے یا غیرت بولتے صحیح نا لبیک علی ایمان بھی جمع کرائی بیٹھے نے جی الیکشن کمیشن نو جی دیاں کے بول ابھی جدو یا رسول اللہ کٹوا لیا تو ایمان تے گیا ساڑی تے جانی یا رسول اللہ ہے بولتے صحیح ہے سیاست بچا کر رسول کو مٹانا یہ کسی بے ایمان کا کام ہے محمد کے غلام کا کام نہیں ہے عزت بھی دیتی بیٹھے نے نکل دیا پہیاں نے تبلیغ کرنے والیاں پہنا بولتے صحیح ڈور ٹو ڈور اس ظالم نے انہیں پوچھ خبیصہ اللہ نے عورتانو نبی کیوں نہیں بنایا بولتے صحیح کوئی ایک عورت بہا جنہوں نبی بنا کے بھیجیا ہوئے کیوں ساریاں کتاباں تے لکھیا ہے نبیاں دا تعلق ہوندا بندیاں دی تبلیغ نال تے اللہ تعالیٰ نے عورتاں تے تبلیغ جائز رکھی نہیں بولتے صحیح ایک گھر وچ رہن بال جمن سائیں دی خدمت کرن تے جنت لین بس یہ جننے دکھ تکلیف نے آریاں وچ ریچنا کڑایاں وچ سڑنا مرنا یہ سب اللہ نے نبیوں کے حصے میں اور نبیوں کے غلاموں کے حصے میں رکھا ہوا ہے بول ذرا دوہنا سبحان اللہ تبلیغ جیندے آج بولو خیر سونا رب فرماندہ ہے پڑھا قرآن تھکے تو نہیں بیٹھے پھر میں سارے درویشان دی بارگاہ جو بالخصوص کلالہ لے خود درویشان دی تو انہوں جو مردی کو مینو گالا کٹے استادان کو برا بلا پاؤں کے توجہ نہیں فرمائی طاقت رکھو تو انہوں سمجھا دو بھی یار انسان دا بچہ بن دلیل نہ بول اگر وہ فرعون بن دی کوشش کرے بولو ابو جال دی بن دی کوشش کرے تو انہوں کہا اے بے ساڑی چولی ہے تینوں رب بھی پوچھے گا تو پھر ویکھی پوچھ دا کنے دینا وچ ہاں میں کہنا پیانا بول تو صحیح تو انج کر کے دیکھتے پھر ویکھی بن دا کی صدقہ میرے خواجہ محمد شفیع لاجپال دے جوڑیا پاکاں دا اسی کتے کچھ بھی نہیں رب نو اپنے پیاریاں دی بڑی غیرت ہے اور ساڑھے کتیاں دی کوئی عزت نہیں اور رب نو خواجہ محمد شفیع دی عزت بڑی ملعون گئی مفتی محمد فضل احمد چشتی دی عزت بڑی ملعون گئی قسم خدا دی کر کے آنا انہاں فقیرانو جیڑا بھونکے ہی ہوندے پلے ککھ نہیں ہو رہا تو تہاڈی مہربانی نہ لڑنا نہ کسی نال اونچا کلام کرنا آنکھو اللہ کو پاؤ گے اسے گلتے ہی ساڑھے بزرگانے یہی حکم نے اپنا دین چھٹے نہ تے ہاتھ کسے تے اٹھے نہ یہی بزرگوں کا مذہب ہے الحمدللہ اسانا فتنہ فسادیاں اور سنو اے در کو قرآن پڑھ دیں تھوڑا جاجے تھوڑا جاؤ کے چھٹی ہے نا 10 منٹ لگ جان تو پریشانی تو نہیں کوئی اے دیکھو سنو کافر آکھیا تو انہوں ساڑھے کولوں بڑی دکھ دی مار پوے گی اگر تسی باز نہ آئے کنہ نو اللہ دے پیارے نو بولو ہے تسی منحوس جے ماذ اللہ تو انہوں اسی سنگسار کرانگے اسی تو انہوں جی دہشت گرد جے تسی منحوس جے قرآن دے الفاظ لے بولو ہے وہ کیس گل تو دہشت گرد سن کیس گل تو فسادی سن کہ آندے سن بتان دی پوجا چھڑ دو خدا دی عبادت کرو
بندے بندے دا بندہ بننا چھڑ دو، ایک رسول دی بندگی میں آ جاؤ. بولتے سے گناہ صرف ہے سی. وہ نہ کیا کیا ایڈے سکون نال پہ واسنے ایڈیاں شانہ نال پہ واسدے سا. اے بندے دو آئے نے، اے نہ ساڑھے شہر دا امن خراب کر دیتا ہے، اے نہ ساڑھے شہر دا جڑا سکون برباد کر چھڑے ہے. بولو تو صحیح. آج بھی کئی کہیں دینے ہاں جی رل کے رہو تے رل کے رہنا چاہیے تے امن تے سکون نہ خراب ہوئے. میں کہا یار افسوس دی گل لے جے قرآن امن خراب کر دے تے ایسے امن تے اسی لانتا پاؤنے ہاں جیڑا قرآن چھڈ کے امن ہوئے. بولا ہے جے شریعت امن خراب کر دیے تے رسول دا حکم بیان کرو تے امن خراب ہوئے. ایسے امن تے کروڑ وارا ساڑی لانت. بولو سچی بول. سود نہیں کھانا چاہیے. اگر بیان کرے سودی نو غصہ لگے یہ امن خراب ہوتا ہے تو کتا سود چھلے قرآن کا مقابلے جد نہ آئے. جے شرابی کہن نال کسے دا امن خراب ہوتا ہے، نشئی کہن نال کسے دا امن خراب ہوتا ہے، تو اس کتے نو آخر نشہ چھاڑ رسول دی شریعت دے مقابلے نہ. انگریز دے غلامی چھڑاؤں نال کسے نو آکھیے چھڑ دیو یہودی دا پٹا گلو لال ہے، محمد دا پٹا گل وچ پال ہے تے چھڑ دے انگریزاں نو، چھڑ دے گستاخاں نو، چھڑ دے بے غیرتاں نو. تو آکھے یہ بیان کر دے جے تے ملک دا امن خراب ہوندا ہے تے عوام دے نوجوان خراب ہوندے نے. اساں آکھاں گے انہاں بغیرتاں نو آکھ بغیرتی چھڈو، محمد دا قرآن بھی سچا ہے، محمد دا فرمان بھی سچا ہے. بولتے صحیح ہے. جے کوئی آخر تیاں لکاؤنا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ لَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ. یہ آیاتیں پڑھنے سے، بیویوں کو پردے میں بٹھانے سے، پردے کا کہنے سے، یہودی کی تعلیم چھڑوانے سے، اس کو پتارتی نکرانی بنا کے تے زنا دی مشیر بناؤں نال امن قائم رہندا ہے. بازار دا حسن بناؤں نال امن قائم رہندا ہے. دفتراں تے فیکٹریاں وچ تیاں دی کمائیاں کھان نال امن قائم رہندا ہے. انہاں نوں پارکاں وچ جھولے چلاؤن نال امن قائم رہندا ہے. ہر پاسے رول کے دفتراں تے فیکٹریاں تے گڈیاں تے بازاراں تے اسمبلیاں تے ٹی وی فلماں کنجریاں بنا کے تے انہاں نوں کچھ نہ آکھو امن قائم رہندا ہے. تے اس دلے نوں کہے یہ دلے والا عمل ہونا ہی محمد دا غیرت مند دین ہے. محمد غیرت مند ہے، اس دا خدا غیرت مند ہے. وہ عمل ہمیشہ تیاں لکا کے آؤں ہے، تیاں بخا کے نہیں آؤں. بولو تے صحیح. ہم ایسے امن پر لعنت بھیجتے ہیں جو کہیں قرآن بیان ہو تو امن خراب ہوتا ہے، شریعت بیان ہو تو امن خراب ہوتا ہے. بولتے صحیح نہیں یار. قرآن فتنے پاؤندا نہیں، قرآن فتنے مکاؤندا ہے. بولتے صحیح ہو. جیڑا آکھے دین قرآن بیان ہوئے تو فتنہ پہندا ہے، وہ بھی مان ہی ہوتا، نبی نال تعلق ہی نہیں. جینے کے بولو اللہ. اللہ میرے جل شانہ فرمایا انہاں اللہ دے نبیاں کیا سانو کیوں مارن دے در پہ ہو گیا جی؟ ساڑا گناہ دے ہوئی ہے نا. اسا تنو حق آکھیا. بولو ترجمہ پڑھا. فرمایا اگر تانوں نصیحت کیتی ہے تے تہاڈا اے رویہ بن گیا ہے او تسی تے حد والے تو ود گئے جے، تجاوز کر گئے جے. اینی گل ہوندی پئی ہے. اللہ فرماؤندا ہے وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ. شہر دے پرلے کنارے، نہر دے پرلے کنارے ایک مرد بھجیا آیا، دوڑدا ہویا آیا، بھجدا ہویا آیا. اپنی قوم نوں کہن لگا او میری قوم او انہاں پیاریاں نال کیوں لڑدے جے؟ او انہاں اللہ دے بندیاں نال کیوں لڑدے جے؟ تانوں حق والی بلاوندے نے، خیر والی بلاوندے نے، انہاں نال کیوں لڑدے جے؟ اس اللہ دے پیارے نصیحتاں کیتیاں.
تے اللہ دے پیغمبر نے او تسی انہاں دی غلامی وچ آ جو انہاں دی پیروی وچ آؤ تو پیسے نہیں منگدے تو اجرت نہیں منگدے تواڈے تو کسی چیز دا مطالبہ نہیں کردے انہاں دی منو ہدایت والے بن جاؤ گے پھر انہیں اپنا عقیدہ بیان فرمایا اس اللہ دے بندے جنہوں حبیب نجار آخدے نے انہیں اپنا عقیدہ بیان فرمایا آپ فرمانے نے میں انہاں دے نال نہ کی گل ہے میں کیوں نہ اپنے رب دی عبادت کرا میں اپنے کیوں نہ اپنے رب دی عبادت کرا جنہیں میں پیدا فرمایا ہے وہ تساں بھی میں بھی ان کی طرف ہی لوٹ کے جانا ہے میں انہوں چھڑ کے کسے غیر دی عبادت نہیں کر سکتا انہوں چھڑ کے کسے تاغوت دی عبادت نہیں کر سکتا ادھر انہاں آکھیا باز آ جا اسی تانوں تکلیف دیاں گے توجہ توجہ جدوں انہاں ساری گل انہاں بیان فرمائی اس کافر قوم نے اس مجدی دے غلام نو اس حضرت عیسیٰ علیہ السلام دے غلام نو پتھر مارنے شروع کر چھڈے مار مار کے آندرا پیٹ وچ باہر ہو گئی چہرہ مسخ ہو گیا مٹی نہ مٹی ہو گئے جدوں اے حال ہویا اتلی قوم آخری ہے اور تینوں سمجھاؤں گے سا تو بڑا رابر بن کے آیا ہے بڑا مبلغ بن کے آیا ہے تینوں سمجھاؤں گے سا وہ چشتی آباز آ جا ہون پتہ لگ گئی تینوں پھر چوک کے لے جان گے تیرے نالے جو جانے دیکھتے سے تیری ہڈیاں ہی ہون باہر آن گیا تے تاڑیاں مارن لگ پہ خوش ہون لگ پہ بڑا سمجھایا سی اللہ دا پیارا فرماؤں گئے کہ ذوق کرو سناوا اللہ دا پیارا فرمان ہے اپنی قوم نو قیل یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین حضرت حبیب نجار فرمان نے کاش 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 اور میری قوم نو پتہ لگ جاندہ رب نے مینوں عزت والیاں وچوں بھی کر چھڈیا اے تے جنت دے 8 دروازے میرے واسطے کھل گئے کاش ہائے کاش میری قوم نو پتہ لگ جاندا رب نے مینوں بخش بھی چھڈیا تے عزت والیاں وچوں بھی کر چھڈیا او جھلیا حق تے دکھ اوندے نے مصیبتاں اوندیاں نے پہاڑ اوندے نے قائم رہنا حق تے قائم رہنا مینوں ایک کہن لگا کہ دیکھو جی نسیم آکھے کہ اساں عید نہیں پڑھی بولتے صحیح تے پھر انہاں نوں بدتمیزی کرن دا موقع ملیا ویکھتے صحیح بڑیاں گلاں کردا سی نالے ڈر گیا آ ڈرے دی گلاں بولنا میں کہا ظالم حکومت دے کاغذاں وچ تے مسئلہ ہی کوئی نہیں پتہ سانوں بھی سی پہلے دا ہی پتہ سی بولتے سی اللہ ان دا بھلا کرے جنہیں لعنت لئی جنہیں کہ بولو اللہ ان دا بھلا کرے جنہیں بولو نہ کیوں نہیں جی بولتے چھوٹی گل لیا ایک مسلمانوں نو آ کے تنگ کرنا تے تنگ کروانا کسی نے عید نماز نہ پڑھن دینا کوئی چھوٹا گناہ ہے حکومت دے کاغذاں وچ مسئلہ اللہ بھلا کرے جنہیں لعنت لئی جنہیں کو بولو سانو انہاں آکھیا بھی تسی صرف اینی گل کر دو بھی ساڈے بارے جیڑی خبر ہے بے بنیاد تے اسی عید اگلے دن پڑھاں گے تو ساڈے بزرگاں دا کلپ آ گیا سی اور ریکارڈنگ اج بھی آپ نے فرمایا انگریزی حکومت ہے تے اسی مجبور ہاں جدو جبرن سانو نہیں پڑھن دیندے اساں اٹھ کے لڑن دی اجازت دیندے نہیں نبیاں نو آریاں میں چیریا گیا تو صبر کر لے اگلے دن پڑھنا بھی بولتے صحیح میں کہا جی بالکل ساڈے بزرگاں دا تے کلپ آیا سی اگلے دن پڑھنا اینی گل ہوئی انہوں رنگ غلط دے کے تے پتہ نہیں کی کچھ بنایا گیا ساڑھے کئی پھولے بیلی ہے لے نشیم نو ہون کی بنیا سی بولتے صحیح کیمرہ ہے انہوں توریہ بھی کہیں دے چور آوے نا چور پوچھے تیرا مال کتھے پہ آئی تو انہوں بالکل جھوٹ نہ بولیاں کی او فلانی نکر چ 5 تولے سونا پہ چوک لے بولتے صحیح ابے نو پولیس پھڑنا آوے نا
تے پولیس والے پوچھنے بھی پیو کتنے آخی ہو اگلے انڈر بیڈ چ ستا پیا چھتر مارو لے جو کیونکہ تو جھوٹ نہیں بولنا بول تو صحیح ہمارے رشوت دے کے چھٹیا بھی نہ کر سونے نبی فرمایا رشوت دین والا بھی جہنمی تو رشوت لین والا بھی جہنمی ہن جب تک شریعت کا مسئلہ نہیں سمجھے گا تینوں سمجھ بھی نہیں آ سکتی یہ بھی مسئلہ ہے بولو تو صحیح ظالماں دے ظلم تو بچن واسطے رشوت دین والا جہنمی نہیں بندا ظالماں دے ظلم تو بچن والا بندہ این پہ جاندا ہوئے تے او قتل کرن دا ارادہ کیتی کھڑے تے انہوں کہا او این ہو گیا ہے یہ جھوٹ نہیں بندا توجہ نہیں فرمائی ہے الٹا ثواب لبدا ہے چور نو آخ چاچا او پرا سونا پہ چوکلا جنہ لینا ہی ابا پرلے کمرے پہ مار کے چھتر لے جائے نو پتہ لگ کے جم گیا بولو ساڈے نال تے بڑے محبت نال پیش آئے نے بڑے احترام نال پیش آئے نے جو سانو چھتر بھی مار دے اسی کیڑے پاٹے خان سا اسی تے حسین وانگو صبر ہی کرنا سی بول تو صحیح نہیں یار اسی کدو آکھیا بھی اسی بدماش ہیں کدو تانوں اسی آکھیا بھی ساڈے نال حکومت لڑن آوے گی تے اسی وڈ ٹوک دیاں گے نہیں اسی کٹیج سکنے ہیں پر ہاتھ نہیں اٹھا سکتے یہ نبیوں کا طریقہ ہے ساڈا مطالبہ ہے کہ اسی حق نہیں چھڈنا حق بیان پہلے بھی ہوندا رہیا تے انشاءاللہ ہن اگے دگنا ہوئے گا بولتے صحیح باقی تسی آکھو بھی اسی لڑ سکنے نہیں اسی کدی نہیں لڑ سکتے وہ آکھن مدرسہ بند کر دو میں بند کر دینا میری کی ضرورت ہے لیکن یہ بند ہوئے گا اسی اور طریقے نہ شروع ہو جائیں گے دین کو مدرسے نہ محتاج بولو تو صحیح دین نہ مسجد کا محتاج نہ مدرسے کا محتاج یہ سوری پر بھی بیان کیا جاتا ہے یہ دار پر بھی بیان کیا جا سکتا ہے بولتے خبردار کوئی ساڑھے بارے بدماشی دا ذہن رکھے بھی اسی کو بڑے بدماش ہیں تو اسی انج کر دیں گے تو تن دیں گے اسی ککھ بھی کرن جو گے نہیں جو کرے گا ساڑھا رب بھی کرے گا بولتے صحیح نا اساں تے اپنے مقدمے رب دی بارگاہ چ رکھنے ہیں تو جدوں انہیں بدلہ لینا ہے نا تو پھر تیرے ساڑھے نالوں بدلہ لینا نا ان دا بدلہ بہت ڈاڈا جیندے ہوں کہ بولو سبحان اللہ ساڑھا صرف کوئی کام میں حق کہنے بس حق چھڑنا نہیں اس دے عوض حالی تو کچھ بھی نہیں میں تو پہلے دس گیا نبیاں نو آ رہے ہیں چیز دیتا گیا رکھ کے دو ٹوٹے سر پہ رکھ کے آ رہا دو پھانگا ہو گئے نے قرآن لوہے دیا کنگیاں نال انہاں دے جسمانو کھلڑیاں اتار دیتیاں گئیاں اگاں میں سٹے گیا پتہ نہیں کی کو جو ہے ہاں جدوں طاقت ہوئے گی اسلام اللہ غالب فرمائے گا وہ اپنا بندہ بھیجے گا بولتے سے یہودی نو تباہ و برباد کرے گا تو پھر انشاءاللہ ہون تبلیغ دا مرحلہ ہے جہاد دا نہیں تبلیغ دے مرحلے میں جہاد کرنا یہ بھی چگل بندے کا کام ہے جہاد دے مرحلے یہی کرنا یہ بھی چگل بندے کا کام ہے جتھے تبلیغ کرنی ہے اتھے لڑنا نہیں جتھے لڑنا ہے اتھے تبلیغ نہیں ہوتی توجہ نہیں فرمائی اسلام دے مسئلے سمجھ دین دے حکم سمجھ اللہ دی بارگاہ چ دعا ہے سونا رب اور اعلان سماعت فرماؤ جتنے درویش نے اتوار دا رکھیے نا اتوار جتنے درویش نے جڑے ساڑھے پیر بھائی نے یا ساڑھے فکر نال محبت رکھ دینے دلی منافقت نہیں عید کی بڑے ظاہر ہوئے نے جنہاں کو بول باہر نکلے گوڑے چوب دے ساڑھے تو جدو معاملہ بڑھے تو پھر اونا دیئے میں بڑی گلان سنیا چلو اونا نو بھی اللہ عجر دے بھی آکھو آمین آپ ہون کسے نال لڑنا
آپ کسی نال بولنا حق چھڈنا نہیں تے حق وچ کوئی پھس جاوے تے پھر وہ حق تے آوے بغیر تے چھڈے پھر ساڈے نال اوندا بھی لڑنا بندا کیوں دین حق ہے بول تے صحیح حق کسے نو گرفت وچ لیاوے تے وہ حق تے آوے تے گرفت بچے بولو ذرا ذوق نال اچھا خیر اعلان ایتوار نو بعد نماز عشاء ٹھیک ہے سب درویش ساڈے پیر بھائی مدرسے آن گے انشاءاللہ ایتھے میرے کول جڑے اپنے ہیں علاقے دے انشاءاللہ ترتیب بناواں گے کہ بزرگاں کول ہر مہینے زیارت واسطے انشاءاللہ آپ جانا مہینے چ 2 بار ایتھے مشاورت ہوے کرے مقدس اوراق دے حوالے نال اللہ دے دین قرآن دے حوالے نال تبلیغ دے حوالے نال اس سب دوستاں نو اینو فولانہ سمجھا جے ورنہ میں حضرت صاحب تے استاداں تو کو آ دیاں گا یہ سمجھ لو بھی اپنی خیر تے اپنی بھلائی الحمدللہ کوئی لالچ نہیں کوئی محمد نسیم خواجہ محمد شفیع لاجپال دے درد کتا جی او بنا لین تو میں پلیت واسطے فخر ہے محمد نسیم صدقہ میرے استاد محترم دے جتیاں پاکاں دا نہ لالچ آیا ہے نہ خوف آیا ہے اللہ انہاں دو لعنتاں تو میں نے محفوظ رکھے آکھو آمین کوئی طلب نہیں کوئی کچھ نہیں اپنے پیر بھائیاں نال مطالبہ نہیں آن گے تے شکایت جاوے گی تو آٹی سمجھ لگی جے سب نے ایتوار نو بعد نماز عشاء اسی چارٹر بناواں گے تفصیل لکھاں گے دوستان دے نام فون نمبر لکھ کے میرے استادہ فرمایا پتر آپس وچ اتحاد رکھو گے تے اب مدد فرماؤں ہے آپس دے اختلافات وانو کمزور تے بزدل کر دیں گے قرآن فرماؤں ہے تو اڈی ہوا نہیں لبنی توجہ ہے جے تو سب دوستاں اتنے تشریف لینا ہے جنہ دا سن لیا ہے انہاں اگے پیغام دینا ہے جیڑا بھی کوئی پیر بھائی ہے جیڑا ساڈا کوئی مطالبہ نہیں وہ بھی ساڈے سر دا تاج ہے لیکن انہاں واسطے حکم نہیں انہاں واسطے عرض ہے جیڑے میرے مرشد دے در دے غلام ہیں کدوں پلا وقت بعد نماز عشاء آج تو بعد لڑنا نہیں یعنی لڑن تو مراد کسی نے کچھ نہیں کہنا اللہ کو لپاؤں گے تو کہہ کے دے دیکھ تو گال کھا کے صبر کر کے دے دیکھ ان دا عجر ویکھے تو اساں سارے اختلاف مکا لینے حق تے قائم حق کی بیان ہوئے گا انشاءاللہ العزیز اللہ تعالیٰ ساڑھے بزرگان دی عمر خضری دے وے انہاں نو اور سن لو ساڑھے بزرگان فرمایا چاند نظر آیا ہے آج پورا میڈیا پہ داسدہ چاند نظر آیا ہے 130 شہادتاں پشاور کوئٹے حقیقت چینل سب کچھ یہ سارے ایک پاس سے میرے استادان دا فرمان ایک پاس سے میں نو کہنے لگا ان پشاور دا میں کہا میں صرف تیرا رد کرنے واسطے گل پہ کرنا ورنہ میں استاد صاحب فرماؤں دن نو رات رات نو دن تے اللہ دے فضل اللہ اسا منو نو تیارا او جھوٹ مار دے ہی نہیں وہ ایڈے امین نے دین بیان کرنے ویچ کہ ساڑیاں جامدیاں نو بھی چھپاؤنا چاہندے ساڑے ایمان بچاؤنا چاہندے ساڑی عزت غیرت شرم تے حیاء ہر ویلے ساڑے واسطے جیلہ کٹ گئے نے توجہ نہیں فرمائی وہ جیڑی گل کرنگے انشاءاللہ شریعت دے کنڈے تے ترازو تے کرنگے اساں وہ آ کرن تے پاہمیں نہ کرن صرف الزامی کہی گا بھی یار 130 شہادتاں نے اور من گئے نے بھی اسی اجلاس ختم کر لیا سی تے جدو سانو شہادتاں مسئول ہوئیاں نے من لین اے پھر انہاں دے کاغذاں وچ ہی بولتے صحیح بھی سچ نو من لینا جی دے اگ بولنا ایک ریو اعلان کر بیٹھے سن رویت حلال کمیٹی پچھلے عبد شکور اور سارے انہوں نے بڑا رابطہ کیتا لیکن وہ پھر اعلان کر بیٹھے کیوں انہوں نے کہا بھی ٹھیک ہے جنہ دیکھ لے وہ بھی کر لیں کیونکہ مذہبی آزادی بولتے صحیح جنہوں نے نہیں نظر آئے وہ اگلے دن کر لیں انہوں نے مرضی ہے اجتہاد انہوں نے لیکن جنہ کر دیکھ لے انہوں نے روکنا یہ ضرور ظلم بھی ہے
زیادتی بھی ہے، اور کرنے والوں کو مینے تے تانے دینا یہ ضرور زیادتی اور ظلم ہے۔ اللہ تعالیٰ ساڈی تے دعا ہے رب انہوں نے بھی ہدایت دے، انسان بنا کے سانو سب نو اتحاد، اتفاق، محبت نال شریعت دا تابعدار بننے دی توفیق عطا فرمائے۔ آخری کلام تقریر دا اختتام جو تہاڈا ذوق ہوے تا پھر کھڑ کے دڑکے نہ بولو سبحان اللہ۔ ہاں لو جی، کل بعد نماز عشاء بحریہ ٹاؤن پلائی گل کوارٹر بھائی اکبر صاحب دے بیٹے دی شادی خانہ بادی تے بہت بڑا جلسہ ہے، بڑے استاداں دا۔